اللہ دے پیارے حبیب نے ارشاد فرمایا جس بندے نے دنیا وچ رب دا گھر تعمیر کیتا اللہ تعالیٰ اون دے واسطے جنت وچ محل تعمیر کر دے گا۔ یہ اللہ دے گھر دی فضیلت ہے، اور ایک فضیلت نہیں آئی، اور فرمایا کہ بے شمار فضیلتاں جیڑا رب دے گھر وچ آوے اس بندے دی بھی فضیلت بیان کیتی گئی ہے، اور جیڑا رب دے گھر وچ خرچ کرے اس بندے دی بھی فضیلت علیحدہ بیان کیتی گئی ہے۔ پہلا او بندہ جیڑا رب دی گھر دی طرف آ رہا ہے، ان دے متعلق حضور دی فضیلت والی حدیث سنو۔ کریم آقا علیہ السلام آپ نے ارشاد فرمایا، حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ آپ تو روایت ہے، کریم آقا علیہ السلام آپ نے ارشاد فرمایا کہ جیڑا بندہ صبح اور جیڑا بندہ شام اللہ دے گھر دی طرف جاندا ہے تے اللہ تبارک و تعالی اون دے واسطے جنت وچ اعلیٰ تو اعلیٰ کھانے تیار کردا ہے مہمان نوازی دے، مہمان نوازی دے کھانے۔ صحابہ عرض کیتی یا رسول اللہ سونیا جڑا بندہ ہر روز جائے کیا ہر روز ہی مہمان نوازی ہے؟ مہمان نوازی سارے 3 دن ہوندی ہے۔ میرے محبوب نے فرمایا اے میرے صحابہ اللہ تعالیٰ دے خزانیاں چ کوئی کمی نہیں ہے گی، اللہ تعالیٰ دے رزق دے خزانیاں وچ کوئی کمی نہیں ہے گی، اندیاں نیکیاں دے خزانیاں وچ بھی کوئی کمی نہیں ہے گی۔ جڑا بندہ جنی دیر ہوندی زندگی ہے اونی دیر صبح و شام وہ اللہ دے گھر وچ جاندا رہے گا، ہر روز اون دے واسطے اللہ تعالیٰ جنت وچ اون دے واسطے مہمان نوازی دا سامان تیار کرتا رہے گا۔